محمد و آل محمد. نعرہ تکبیر. اللہ اکبر. ماشاءاللہ کافی حضرات تشریف فرماؤ. جڑے بندے اس نیت نال اس خلوص نال اس پاک جاتے تشریف لے کے آئے ہو اور یقین نے محکم رکھ دیو کہ کائنات دی ہر نعمت محمد و آل محمد دی نہ لین دے صدقے چ ملدی ہے. اپنی زبان دی نعمت کا شکریہ ادا کرو. اس خالق دا نام چاہ رہے ہیں جس نو وجہ اللہ بھی سجدہ کر کے فخر محسوس کرتا ہے. خالق دا نام انجو گلی بادشاہ تواڈے میرے اعتراض ہو. نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت. یا رسول اللہ. زبانہ دی پاکیزگی دے اضافے واسطے ذکر یقیناً قبول ہے. توفیقات دے اضافے واسطے اپنی عزت واسطے اچھا بولو. نعرہ رسالت. یا رسول اللہ. نعرہ حیدری. یا علی علیہ السلام. اعلان غدیر نو یاد رکھ دیا. سرکار دے فرمان نو یاد رکھ دیا. سنت نبوی تے عمل کر کے ہر ہر علی ہاتھ بلند کر کے بولے حیدری. یا علی علیہ السلام. حسینیت زندہ باد. حسینیت زندہ باد. یزیدیت مردہ باد. یزیدیت مردہ باد. جناب سیدہ دے دشمنہ لعنت. ولایت امیر المومنین دے دشمنہ لعنت. عزاداری مظلوم کربلا دے دشمنہ لعنت. توڑے وارث ساڑے بادشاہ دے نزول واسطے تاڑے وجود چی جتنی طاقت ہے اور جتنا دل میں چل رہا ہے کہ بادشاہ دا نزول جلدی ہوئے سلوات اتنی بلند آواز وال محبت بری سارے حضرات تلاوت موجود. اللہم تیرا پیو کدا ساڑے جو آیا سید دے گو تو نہ تو ہے انہیں ایک منٹ دا اعلان ہو ساڑے گا. اے بھائی وہ ذاکر صاحب پڑھ دے پہن کہ جڑے ہی ہو جتنے بچے انتے اپنے بابے نال ساڑے کول پڑھ دے رہے. ایک اعلان سن لو کہ آج تک اس علاقے کدے کوئی سوال ساڑا نہیں ہویا. سارے دے سارے حسین بادشاہ دے نوکارو 18 سال دا تو رہا چھوٹا پیر شباز ہے. میں رضاؤں گی کہ راضیاں جنہیں پرسے تو ہٹ دیئے ایسکیڈنٹ ہوئے انہاں دے سر دا آپریشن تے سارے کول اتنی مالیت کوئی نہیں. کوئی ہے حسین بادشاہ دا نوکر جڑا آل نبی اولاد علی دے گھر دے 18 سال دے پتر دا احساس ہو سنگے. زہرہ دا چند ٹنی دا سلا دے سی ایسا سارے تک آمدے پہ نظر اللہ نیاز حسین. بسم اللہ جی. مالک پاک شفاعت آفرین. اجازت ہے جی نوکری دا آغاز کیتا جائے. اپنی نوکری دا آغاز بادشاہ دے فرمان تو کرنا چاہنا. اس زبان چو ارشاد جس زبان تے مہر لگی ہے وما ینتی کو عن الہوا ان ہوا الا واحی یوحا. تو جو سر میری طرف ہے میں کوئی حدیث نہیں پڑھی کوئی روایت نہیں پڑھی جس دے جھٹلاون دے مکان ہو سکتے. قرآن دی آیت تلاوت کی تھی. خالق فرما رہا ہے میرا نبی تب تک نطق نہیں کرتا جب تک میں اللہ نہ چاہتا. بہت شکریہ جی. نطق ہے کیا؟ بندے نے نطق نو بولنا سمجھے. کچھ لوگوں نے اس آیت کا ترجمہ لکھا کہ میرا نبی تب تک نہیں بولتا جب تک میں بولو تو صحیح ہے. بالکل حیران ہو کے دیکھ رہے ہو. میرا نبی تب تک نہیں بولتا جب تک میں اللہ نہ چاہما. نطق ہے کیا؟ چھوٹا بچہ جس ویلے دنیا دے آندا نا سر جی وہ آندے ہی امی ابو یا چاچو کوئی ایسا لفظ استعمال نہیں کرتا. جڑے بزرگ بیٹھے نے تائید کرن گے اس گل دی. چھوٹا بچہ جس ویلے دنیا تے آندا ہے جمدا نیانا پنجابی چ کہہ دینا امی ابو چاچو یا کوئی ایسا لفظ استعمال نہیں کرتا. وہ بچہ کچھ آوازاں کڑدا جی ہاں اس طرح دی آوازاں کڑدا ہے. انہاں آوازاں نوں نطق آکھیا جاندا ہے. چلو جڑے سمجھ گئے انہاں آوازاں نوں نطق آکھیا جاندا ہے. خالق فرما رہا ہے میرا نبی تب تک نطق بھی نہیں کرتا جب تک میں اللہ نہ چاہواں. ہن زبان بندے کو چپ ہو جاندے نے انہاں دے اپنے مزاج دی گل ہے. یعنی رسول اللہ دی زبان وچ نہیں زبان توحید وچ ارشاد جڑا فرمان تہاڈی خدمت وچ پیش کرن لگا رسول اللہ دی زبان وچ ارشاد. رسول اللہ فرما رہے نے علی دا ذکر کرنا عبادت علی دا ذکر سننا عبادت. جڑا عبادت سمجھا بندہ لازمی بولے علی دا ذکر کرنا عبادت علی دا ذکر سننا عبادت علی دا ذکر چ بیٹھنا عبادت علی دا ذکر چ بولنا افضل ترین عبادت. بڑی مہربانی سارے بولو یا علی علی دے ذکر چ بولنا افضل ترین عبادت. چپ رہنا عبادت نہیں. پھر وقت دوسرے محمد امیر المومنین بادشاہ دا فرمان تہاڈی خدمت پیش کرا. اللہم صلی علی. بھائی تھوڑی سی آواز بڑھا دیں. مالک آپ کے رزق میں اضافہ فرمائے. امیر المومنین بادشاہ فرماندے نے ساڈے ذکر چ بولیا کرو تاکہ تہاڈی پہچان ہو جائے دنیا نو پتہ چل جائے ہر بندہ نمک حرام نہیں ہوندا. جنہاں رزق بادشاہ دی جُتی دے صدقے کھاندا ہے ہاتھ اونچے حیدری یا علی. مالک تم سلامت رکھے. لو حضور میں
بالکل بھی یہ سوچ کے نہیں پڑھ رہا کہ میں تھوڑی خدمت چ نوکری پہلی دفعہ پیش کر رہا. چونکہ استاد الذاکرین ساڈے بزرگ عاشق حسین بی صاحب فرماندے نے مومنین دیا روح آپس میں متعارف ہوندیاں. لو جی تواڈے نال ولایت دا رشتہ ہے, اس رشتے نوں مد نظر رکھ کے میں 4 مصرے پڑھ رہے ہیں. اور ایک ہوندا ہے کہ ذاکری جملہ ہوندا جی. میں سچی مچی انہاں 4 مصریاں تو بعد فیصلہ کرنا کہ میں پڑھنا کیا ہے. اگر داد اور دعا اس معیار تے آئی تو پھر تے وہی پڑھاں گا جو میں پڑھنا چاہنا, نہیں تو پھر جس طرح دا تسی سنو گے وہ تہاڈی خدمت پیش کراں گا. ولایت کے منکر کو جنت کی خواہش. چلو کوئی بندہ ہے جڑا بادشاہ دی ولایت بول سکتا ہے, چونکہ استاداں سکھایا کہ بیٹا جب تک زندگی ہے بادشاہ دی ولایت پڑھنی ہے, کو بولے پھر بھی کو نہ بولے پھر زیادہ. رزق بادشاہ دی نلین دے تھلے ہے, موت تب تک نہیں آنی جب تک میرے بادشاہ دا حکم نہیں ہونی. تو بندہ کو ڈرنا چاہیے ہی نہیں. امام حسین بادشاہ دا فرمان ہے کہ حق بات کہنے میں کبھی مت گھبراؤ, حق بات کہنے میں کبھی مت گھبراؤ. نہ تو رزق کسی کے پاس ہے اور نہ ہی زندگی کی آخری سانس کسی کے پاس ہے. ولایت کے منکر کو جنت کی خواہش جڑی کبھی پوری نہیں ہونی. ولایت کے منکر کو جنت کی خواہش, ولایت کے منکر کو جنت کی خواہش. جہنم میں اپنے کرم جھونکتے ہیں کم ظرف کتنے, یہ منکر علی کے یہ کھاتے ہیں جس کا اسے بھونکتے ہیں. اے ناتاں دی خیر ہو گئی, مالک کسے کمینے دا محتاج نہ کرے. سارے بولو حیدری یا علی یا. اتنی اوقات نہیں, بڑی مہربانی سرکار, انتہائی شکریہ. آپ جی ہیں سرکار, آپ کی وجہ سے عزت دار ہیں. مالک کسے کمینے دا محتاج نہ کرے. اپنی عزت اضافے واضح درود پڑھ دو محمد والے محمد. ایک گل ذہن چ اور آ گئی, وہ تہاڈی خدمت چ پیش کر دیں. علی بادشاہ دی ولایت فتویٰ کون دے رہا ہے؟ جڑا کعبے لے منہ کر کے نماز پڑھتا ہے. فتویٰ استے دے رہا ہے جس نے کعبے چ آ کے کعبے نو کعبہ کیتا ہے. او بندہ علی بادشاہ دی ولایت فتویٰ نہیں دے سکتا جنہوں خود غسل دی ضرورت ہوگی. بہت شکریہ جی, بڑی مہربانی. چلو کہ 2-4 حضرات تشریف فرمان ہیں جڑے اس معیار تے خیرات دے رہے ہیں. مینوں سمجھ نہیں آندی, اگر علی بادشاہ کعبے چ نہ آندے پھر پتہ نہیں بندے نماز سیالکوٹ والے پاسے منہ کر کے پڑھ دے. علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا, علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا, بشر رہتا جہالت میں ہی مر جاتا. علی نے چن لیا کعبے کو آمد کے لیے, ورنہ زمانہ حج کے موسم میں ابو طالب کے گھر جاتا. بڑی مہربانی, بہت شکریہ, انتہائی شکریہ. اتنی تھوڑی جی اور بتا دیں, مہربانی یا علی. اتنی اوقات ہی نہیں سرکار, اتنی اوقات ہی نہیں. مالک تانوں سلامت رکھے. میں تو اڑے سے بس ایک ہی دعا کراں گا کہ بادشاہ تانوں اپنا پاک گرفان عطا فرما. امیر المومنین بادشاہ کی خدمت سے ایک بندہ آیا, اس آگے قدمہ دے ہاتھ لایا, اس آگے یا علی میں بہت غریب ہوں, میرے رزق کے اضافے کے لیے دعا کر دے. بادشاہ کی خدمت بندہ آیا, اس آگے مولا میں بڑا غریب ہوں, میرے رزق دے اضافے واسطے دعا کر دیو. مولا نے فرمایا کون سے رزق کی بات کر رہے ہو؟ بہت شکریہ, خریدیا اس بندے نے. بادشاہ فرمایا کون سے رزق کی بات کر رہے ہو؟ اس آگے بادشاہ رزق میں قسمیں ہوتی ہیں. مولا فرمایا رزق کی 313 قسمیں ہوتی ہیں. 313 قسمیں ہوتی ہیں رزق کی. اس آگے مولا سب تو کم تر رزق کیڑا ہے؟ مولا فرمایا سب سے کم تر رزق وہ ہے جو تم منہ میں ڈالتے ہو. ایسے رزق دے پیچھے بندے علی نو چھڑ گئے. مولا فرما رہے نے سب سے کم تر رزق وہ ہے جو تم منہ میں ڈالتے ہو. وہ بندہ حیران ہوا, پریشان ہوا. اس آگے مولا سب سے اعلیٰ رزق کون سا ہے؟ مولا فرمایا ساڈی محبت. بہت شکریہ یا علی. مالک دم سلامت رکھے. لو جی بڑی پیاری نظم تہاڈی خدمت پیش کراں, توجہ رہے. علی پڑھنا مسلح دے تو 10 ملا سزا کیے. اپنے آپ بندے شیعہ کے اور نعوذ باللہ کہندے نے نعوذ باللہ مولا علی بادشاہ دا نام لیا نماز ٹوٹ جاندی ہے, انہاں دی ہوندی نہیں تے ٹوٹنی کتھوں ہے؟ انہاں بندیاں نو لو جی انج کر کے پرچہ تے نہیں ہوندا سرکار, انج ہاتھ جوڑے کدی لڑائی ہوئی ہے؟ ایک بندہ جو گال پاوے تے اگلا بندہ انج کر دے
تے کدی لڑائی ہوئی ہے؟ تھوڑے سارے دی زبان بن کے وہ جڑے بندے علی نو سوچتے نے انج ہاتھ بن کے کہہ رہے ہیں علی پڑھنا مسلح دے تو 10 ملا سزا کیے خدا خود نو علی آکے جے میں آکھاں گناہ کی پہلے ٹھیک بڑی مہربانی انتہائی شکریہ مالک اسے کمینے دا محتاج نہ کرے شعر پڑھن لگا شعر تے تو جڑے بندے اعتراض کر دین طرح طرح دے اعتراض کر دین انج نہیں پڑھنا چاہیے اونج نہیں پڑھنا چاہیے کوئی بات نہیں ایسے نہیں پڑھنا چاہیے ویسے نہیں پڑھنا چاہیے یہ طریقہ غلط ہے یہ طریقہ ٹھیک ہے انہاں بندیاں دی ایک مجبوری ہے انہاں دی جڑی مجبوری ہے بسم اللہ جی مالک سائے سلامت رکھے نہایت واجب الاحترام قبلہ بسم اللہ توجہ رہے وہ بندے اعتراض کر دیں طرح طرح دے انہاں دی بھی ایک مجبوری ہے ساڈی بھی ایک مجبوری ہے شعر پڑھن لگا شعر تے توجہ رہے علی دے عشق دا سر وچ تو سن قرآن میرے تو علی دے بغض وچ اپنا تو سن نقصان میرے تو نہ ماں چنگی نہ پیو لبیا تیرے پلے ریا کیے علی پڑھنا مسلح تے حیدری بڑی مہربانی انتہائی شکریہ مکروز کیوں نہ ہو یہ زمانہ حسین کا سرکار میں تواڈے پیار نو دیکھ کے اس مد نظر رکھ کے قصیدہ کہ تانوں سنانا بالکل نواں اور بالکل نویں خیال دا میں اپنی زندگی چ خیال نہیں سنیا تسی سنیا ہوے تے بے شک داد نہ دینا مرحب نو لمیا پالا ساڈی فرمائش تے اے جا قصیدہ مینوں مولا دی قسم کوئی نہیں جاندا جڑے بندے لفظاں نال پیار کر دیو او توجہ کرنا جی مکروز کیوں نہ ہو یہ زمانہ حسین کا مکروز کیوں نہ ہو یہ زمانہ حسین کا جب خود خدا بھی ہو گیا دیوانہ حسین کا میں کہہ رہا ملا تیرے وجود پہ لعنت ہے اس لیے دل میں یزید پیٹ میں کھانا حسین کا زندہ باد بہت شکریہ بڑی مہربانی اور سرکار قصیدہ ہے کیا خطبہ امام حسین بادشاہ دا نوکے سنا تو میں گزارش کی تھی کہ تسی اگر خیال سنے ہوئے تو بے شک داد نہ دینا میں اج تو پہلے خیال نہ سنے نہ پڑھے امام حسین بادشاہ دا خطبہ نوکے سنا تو کربلا دی جنگ ختم ہوئی انہاں لینا نے اللہ انہاں تے لعنت کرے ہر شہید دا سر نوکے سنا تے چایا ہے یہ قافلہ چلیا ہے شمر لائن بڑا مغرور ہو کے چل رہے ہیں اللہ اس تے لعنت کرے سارے آنکھوں بے شمار اے لائن بڑا مغرور ہو کے چل رہی حسین بادشاہ نے نوکے سنا تو اس لائن دے پاسے دیکھا ہے بادشاہ جڑی گل کیتی ہے قصیدے دی شکل پیش کرن لگا ہے توجہ سارے دی حسین بادشاہ نے نوکے سنا تو شمر لائن نو مغرور ویکھیا بادشاہ ویکھ کے گل کیڑی کیتی ہے توجہ رے بادشاہ فرما رہے ہیں میں شبیر ہوں جس کی نالین کے فیض نے خاک کو بھی شفا کر دیا ہے بڑی مہربانی بہت شکریہ بندے نوں سمجھ نہ آوے انہاں دے اپنے مزاج دی گل حسین بادشاہ نے نوکے سنا تو شمر لئی نو مغرور ویکھیا ہے بادشاہ دے چہرے تے جلال آیا بادشاہ دے کے فرما رہے ہیں میں شبیر ہوں جس کی نالین کے فیض نے خاک کو بھی شفا کر دیا ہے میں شبیر ہوں جس کی نالین کے فیض نے خاک کو بھی شفا کر دیا ہے میں شبیر سامنا مالی گلیے ہاتھ اونچے حیدری جنہیں خاک کو بھی شفا کر دیا ہے میں شبیر ہوں جس کی نالین کے فیض نے خاک کو بھی شفا کر دیا ہے کیا سجدہ یوں دشت کی سرزمین پہ کیا سجدہ دشت کی سرزمین پہ
کہ محفوظ بارے علاقہ دیا ہے. بڑی مہربانی، انتہائی شکریہ. جتنے بولے ہو اتنی بھی میری اوقات نہیں، لیکن اس معیار تے خیرات نہیں دے سکی جس معیار تے قصیدہ لکھا گیا. مالک دم سلامت رکھے. حسین بادشاہ نے اس سلائن دے پاسے کیا بادشاہ دے کے فرما رہے ہیں یوں کر وہ بلا میں ہنر کر دیا ہے گناہگار کو میں نے کر دیا ہے. پچھلے بھی اللہ مالک دم سلامت رکھے. حسین بادشاہ یا علی یا علی حسین بادشاہ نے نوکے سنا تو شمر لائن ہوئے کہ بادشاہ دے کے فرما رہے ہیں یوں کر وہ بلا میں ہنر کر دیا ہے گناہگار کو میں نے کر دیا ہے. یوں کر وہ بلا میں ہنر کر دیا ہے گناہگار کو میں نے کر دیا ہے. بجھا کر دیا کبریا سے ملا کر نبیوں سے بھی معتبر کر دیا ہے. بہت شکریہ. لو سرکار لفظ ضائع کرنا میں عادی نہیں، چلو پھر کدی تمہیں سمجھ آئے گی. ایک قصیدہ تمہیں بزرگاں دا سناواں پنجابی زبان دا سنا دیے جی. پرانا دور ہے، چنگا دور ہے. ہوں تو سرکار موبائل دا دور ہے، بندیاں نو کم بھی کوئی نہیں تو بندیاں کو ٹائم بھی کوئی نہیں، ہر بندہ ویلا مصروف ہے. اس دور پرانے دے وچ کچھ پہیلیاں ہوندیاں سن، کچھ بجارتاں ہوندیاں سن. لو جی ایک پہیلی تہاڈی خدمت میں پیش کرن لگا. اسد بھائی نے حکم کیتا سی انشاءاللہ یارو والا انشاءاللہ بھائی دے کول فروری دے وچ نوکری ہوئے گی، مالک اس نو ماتمی پتر عطا کرے. انہاں نے حکم کیتا چلو تہاڈی خدمت میں پیش کر دیں. او پہیلی ہے کیا سرکار؟ پہلی تہاڈی خدمت پرانے وقت وچ ہوندیاں سن نا جی پہلیاں، جڑے کوئی بزرگ بیٹھے نے تائید کرن گے. ایک پہلی تہاڈی خدمت میں پیش کرن لگا. چلو آخری بندے تک ویکھنا کیڑا اس معیار تے آگے خیرات دیندا ہے. تے آکے مینوں جنت دی خواہش بڑے، تے آکے مینوں جنت دی خواہش بڑے، تے آکے مینوں جنت دی خواہش بڑے، تے آکے جنت دی خواہش بڑے، تے آکے مینوں جنت دی خواہش بڑے، تے آکے مینوں جنت. کون کہہ رہے ہیں؟ کس ویلے کہہ رہے ہیں؟ جگنا. تے آکے مینوں جنت دی خواہش بڑے، تے آکے مینوں جنت دی خواہش بڑے. ایک بجارت پیش کرے نہ دنیا دے وچ رہ کے، ایک بجارت پیش کرے نہ دنیا دے وچ رہ کے. کون ہے جیڑا دوزخ دے دروازے اتے بہ کے تے آکھے مینوں جنت دی خواہش بڑے. بہت مہربانی. یا علی یا علی بندے ساڑھے دے اعتراض کر دین. ماتم کتے لکھیا ہے، اے علم کتے لکھیا ہے، اے زلجنا کتے لکھیا ہے. توڑے سارے دی زبان بن گئے. اس بندے نو آگنا چاہ رہے ہیں بھائی حج بھی باز آ جا، حج بھی باز آ جا. ٹردہ پہ آئے اوکے رستے حکم رسول بلا کے، ٹردہ پہ آئے اوکے رستے حکم رسول بلا کے. دنیا دارا پیچھے لگ گئے توکے دے بچ آ کے، دنیا دارا پیچھے لگ گئے توکے دے بچ آ کے. جڑے ہن دین دے بانے انہاں دی قدر نہ جانی تے کیتی نافرمانی. ہے گل دی حیرانی دشمن آل رسول دا بنے پٹری تو لے کے، دشمن آل رسول دا بنے پٹری تو لے کے. جنہ دے کل جنت نہیں اونا دے پیری بہ کے تے آکھے مینوں جنت دی خواہش بڑی. بہت مہربانی. حیدری یا علی یا علی زندہ باد. یا علی یا علی مالک تانوں سلامت رکھے. یا علی یا علی علی کے بغض میں جن کی گزری تمام عمر جنت نہیں ہے ایسے لفظوں کے بعد. سلیمان نعرہ حیدری. یا علی یا علی زندہ باد. بڑی مہربانی. رسول اللہ دیاں چار دیاں بھائی اسی تے لڑائی کر دے ہی نہیں.
اور تو 40 آکھ 400 آکھ راضی تڑ تو ایک بھی نہیں گئی. شیر بڑا لگا دیکھنا کیڑا بندہ اس میں آر جا کے گھرا دینا. جے پیغمبر کیتے رب نے 14 طبق بنائے, جے پیغمبر کیتے رب نے 14 طبق بنائے. اوندی پیاری اوندا حصہ اکو دی زہرا ہے, اوندی پیاری اوندا حصہ اکو دی زہرا ہے. تے بابا پاک پیغمبر تے شوہر ساکی کوثر تے بچڑے خلد دے افسر فرشتے درد نوکر جیندے گھر وچ پاک محمد اونی اجازت لے کے, جیندے گھر وچ پاک محمد اونی اجازت لے کے. اسے پاک بطول دا ساری زندگی دشمن رہ کے تے آکھے مینوں جنت دی خواہش بڑی. بہت مہربان. پھر پڑھ دیں یا علی یا علی بے شمار. پچھلے بھی طبیعت ہے, پھر پڑھ دیئے, پھر پڑھ دیئے سرکار. سارے اندھی طبیعت ہے. مالک تانو سلامت رکھے. جے پیغمبر کیتے رب نے 14 طبق بنائے, جے پیغمبر کیتے رب نے 14 طبق بنائے. اوندی پیاری اوندا حصہ اکو دی زہرا ہے, اوندی پیاری اوندا حصہ اکو دی زہرا ہے. تے بابا پاک پیغمبر تے شوہر ساکی کوثر تے بچڑے خلد دے افسر فرشتے زرد نوکر جیندے گھر وچ پاک محمد اونی اجازت لے کے, جیندے گھر وچ پاک محمد اونی اجازت لے کے. اسے پاک بطول دا ساری زندگی دشمن رہ کے تے آکھے مینوں جنت دی خواہش بڑی. زندہ باد. یا علی یا علی. یہ لیٹ والا جے کدا ذاکر لوے لوے. دشمنوں پہ بھائی یہ شیر نہیں ہے, جنت کا کوکر. صدقے جاواں. سیدہ کے دشمنوں پہ تبرہ کیے بغیر جنت میں کوئی نہ جائے, ایسا کیے بغیر. دیتا ہے بھی آج بھی زہرا کا خاندان انسان کے زمین کو رسوا کیے بغیر. مشکل کشا سے پوچھئے سیدہ کے اختیار پلٹا دے آفتاب اشارہ کیے بغیر. یہ شیر میں نے اپنی مرضی کا پڑھا, جو شیر میں آپ پڑھنے جا رہا ہوں یہ بالکل آپ کے مزاج کے مطابق. صدقے جائیے. ایک مولوی آہدہ کے ارشاد ہے میرے جنت وچ ایک پلاٹ ہے. مولوی آہدہ ارشاد ہے میرا جنت وچ ایک پلاٹ ہے. سلام کیا اللہ کر کر کے میں اپنے نام کیتا الاٹ ہے. کوئی فرشتیاں نے ہوندی اتنا سونی تے منہ تے ماری چاٹے. انہاں کہ مولوی چل سیدھا دوزخ وچ, تیرا مولا علی دی ولا والا ٹوکن کھا. صدقے. ارے دنیا عقائد کے تصرف کا تماشا. واہ واہ. تو یہاں ہے. ارے دنیا عقائد کے تصرف کا تماشا. محشر اسے کہتے ہیں جو عادل کی گلی. ارے دوزخ تو ہے من کنت کے منکر کا محل. واہ. ارے جنت کو جزیرہ ہے جہاں ذکر ہے. من کنت مولا, من کنت مولا. اے فاتحہ خبر, اے فاتحہ خبر, زہرا کا شوہر, نعرہ حیدری, در سلامہ. حسنین جوانہ نے جنت دے سردار, میں نہیں آخ رہا, رسول اللہ فرمایا ہے. حسین جوانہ نے جنت دے سردار, حسنین جوانہ نے جنت دے سردار. جنت دے وسنیک جوانہ دا سردار حسین, جنت دے وسنیک جوانہ دا سردار حسین. مائیں دی کونین دی ملکہ خلد برین دی سین, مائیں دی کونین دی ملکہ خلد برین دی سین. نانا شافی معاشر تے پیو تقدیر تے قادر, بھرا پنجتن دا دلبر تے آپ خدا دا ناصر. جیندہ گوڑا بنے محمد اصحابہ وچ رہ کے, جیندہ گوڑا بنے محمد اصحابہ وچ رہ کے. اس حسین دا گوڑا روکے ہاتھ کلیشن لے کے کہ آکھے مینوں جنت دی خواہش بڑی. بڑی مہربانی. یا علی یا علی. بڑی مہربانی سرکار. بندے ساڑھے تے اعتراض کر دینے,
ਤੇ ਸ਼ੀਆ ਅਲੀ ਨੂੰ ਵਧਾਈ ਜਾਂਦੇ ਨੇ। ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ? ਅਲੀ ਨੂੰ ਵਧਾਈ ਜਾਂਦੇ ਨੇ। ਵਧਾਇਆ ਉਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਜਾਂਦਾ ਜਿਹਦੀ ਕੋਈ ਹੱਦ ਮੁਕਰਰ ਹੋਵੇ। ਅਲੀ ਦੀ ਹੱਦ ਤੁਸੀਂ ਦੱਸ ਦਿਓ, ਵਧਾਉਂਦੇ ਅਸੀਂ ਨਹੀਂ। ਇਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਨੌਜ਼ ਬਿਲਾ ਇਹ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦੀ ਸ਼ਾਨ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ। ਉਹ ਕਿਬਲਾ ਜਾਫਰ ਜਦੋਈ ਸਾਹਿਬ ਮਾलिक साया सलामत रखे बड़ी खूबसूरत नौकरी पेश करके गए। लो और नसर सारी किबला वो कर गए ने ते जी अच्छा बात तेरे मैं रोक रहे हूँ मौला सलामत रखे। वो किबला जाफर जਦੋਈ ਸਾਹਿਬ सारी नसर कर गए कि भी साडा रसूल वो नहीं जिहदे घर खान नूं कुछ नहीं, जिहड़ा बकरियां चरांदा सी। साडा रसूल वो नहीं, साडा रसूल वो है जिहड़ा अली मौला दा भी मौला है। गल उन्होंने की थी अली अली बादशाह के हाथ यदुल्ला अल्लाह के हाथ जिदी अली अल्लाह वाले हाथ रख के नलैन साफ करे ना उसने मुहम्मद आ गए। हैरत उन्हीं बंदे दे असी अली दे कहन ते नबी नूं नहीं मन्ने, नबी दे कहन ते अली नूं मन्ने। लो एक ना तुहानूं मैं भी सुनाना ना तो तुसीं बड़ियां सुनियां होणगियां। हुण उन्हां बंदियां नूं जवाब देण लगा जिहड़े आंदे ने जी शिया रसूल अल्लाह दी शान बयान नहीं करदे और नात सुनना और तयन करना कि नात किस म्यार ते है। तवज्जो रहे। या रसूल अल्लाह या हबीब अल्लाह या रसूल अल्लाह या हबीब अल्लाह। महमूद का हमद आया यासीन मुजम्मल था, महमूद का हमद आया यासीन मुजम्मल था। तेरी बकरियां ने कहा जी मैं चारा खलीमा प्लीज मेनू नाल रख इनाद नहीं है। तवज्जो करना। महमूद का हमद आया यासीन मुजम्मल था, जिसके नहीं बदन का साया कुल रहमत बन के छाया, जिसके नहीं बदन का साया फिर रहमत बन के छाया, जिसके नहीं बदन का साया कुल रहमत बन के छाया। वहाँ पर ही किबरिया रहता है जिस दिल में मुस्तफा रहता है। बहुत मेहरबानी। अल्लाह अकबर। या अली या अली हुसैन ओ मिन्नी हुसैन ओ मिन्नी। सारे बोल के आखो यकीनन सवाब ही होगा तुम सारे। रसूल अल्लाह दी हदीस है मैं कोलो नहीं आख रहा। हुसैन ओ मिन्नी हुसैन ओ मिन्नी। बच्चे बच्चे नु हदीस याद है। कोई हदीस का मफहूम एक शेर की शक्ल पेश कर रहे हैं। इस्लाम की बता दो बदरा हुनैन तो जो, इस्लाम की बता दो बदरा हुनैन तो जो, ख्वाहिश मुस्तफा की मुझको हुसैन समझो। हर बंदा पहुंचा ही नहीं। हुसैन ओ मिन्नी व इना मिनल हुसैन, हुसैन ओ मिन्नी व इना मिनल हुसैन। इस्लाम की बता को बदरो हुनैन तो जो, इस्लाम की बता को बदरो हुनैन तो जो, ख्वाहिश मुस्तफा की मुझको हुसैन समझो, ख्वाहिश मुस्तफा की मुझको हुसैन समझो। इस जात से जात खुदा भी पढ़ता है ना तो खुदा भी, इस जात से जात खुदा भी पढ़ता है ना तो खुदा भी, इसकी काली जुल्फों से लेता है रात खुदा भी, इसकी काली जुल्फों से लेता है रात खुदा भी। तू दर दर क्यों ढूंढता रहता है, मोहम्मद तो करबला रहता है। बड़ी मेहरबानी, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, इंतहाई शुक्रिया जी मुसाहिब। पानी है वाह वाह बहुत अच्छा। सवाल ये है कि इनका नजूल कैसे। दीन इस्लाम दी बका गाजी, दीन इस्लाम दी बका गाजी। जड़ा बंदा आलम दे साहिब दे स्कूल दी नींदर सौंदा हाथ चे हैदरी
اسلام دی بقا غازی دین اسلام کون ہے سرکار عباس؟ بقا غازی بندے دی اتنی اوقات نہیں سرکار عباس دی عظمت دس سکن جیڑی بی بی اللہ دا پردہ ہے اس نوں دعا دی جس نوں منگنا پڑے اس نوں عباس آ جائے جگنا دین اسلام دی بقا غازی ہے رسولاں دا آسرا غازی علماء والے دا نوکر بولے دوجے دی ضرورت نہیں ہے شعر مکمل کر کے دعا لینی ہے دین اسلام دی بقا غازی دین اسلام دی بقا غازی دین اسلام دی بقا غازی ہے رسولاں دا آسرا غازی تائیوں قدرت کنت غازی جگنا تائیوں قدرت کنت پھر کیا؟ غازی دی تائیوں قدرت کنت غازی دی پاک زہرا دی ہے دعا غازی بہت شکریہ یا علی یا علی بندے سوچ کے داد دے رہے ہیں معصوم دا فرمان ہے کسی نبی اور کسی امام کے علاوہ کسی کے ہاتھ چومنا گناہ ہے معصوم دا امام دا فرمان ہے کسی نبی اور کسی امام کے علاوہ کسی کے ہاتھ چومنا گناہ ہے سرکار عباس نات نبی ہیں توجہ کرنا سرکار میں فرمان مولا دا اس لیے پڑھنا ہے کہ تاکہ بندے کھل کے داد دے سکن چونکہ بادشاہ دے ذکر جو بولنا نا رزق عزت اضافہ ہوندا جی تسی ذاکر نو داد دے جو انج ہاتھ چا کے دیندے ہو نا او سانو کچھ نہیں لبدا علی بادشاہ تہاڈے ہاتھ تے رزق رکھ دیندے نے اٹھا کے ہاتھ دینا جو سلامی بھول جاتا ہے اٹھا کے ہاتھ دینا جو سلامی بھول جاتا ہے وہ بندہ ذات کے اندر کی خامی بھول جاتا ہے علی تو رزق دنیا میں برابر بانٹ دیتا ہے حلالی یاد رکھتا ہے حرامی بھول جاتا ہے میرے واسطے نہیں بولنا بادشاہ سارے بولو بادشاہ دے ذکر جو بولنا رزق عزت اضافہ ہوتا جی فرمان ذہن چ رہے کسی نبی اور کسی امام کے علاوہ کسی کے ہاتھ چومنا گناہ ہے سرکار پاس نہ تے نبی نہ ہی امام ہیں پھر بھی 5 امامہ نے سرکار پاس سے ہاتھ چومے 5 امام جس دے ہاتھ چومن اس نوں عباس آ دین بندے سمجھ نہیں سکتے اتنی میری اوقات نہیں سرکار عباس کا تعارف کرواواں اپنی حیثیت دے مطابق اپنی اوقات دے مطابق اپنے عرفان دے مطابق چھوٹا جا تعارف سرکار عباس کا تھوڑی خدمت پیش کرنے لگا شعر دے تو رہے کون ہے سرکار عباس لہجہ مصطفی چال مرتضی چہرے تو لگدا کہ خدا دا نور ہے بہت شکریہ او بندہ داد بالکل نہ دے نعوذ باللہ جڑا سرکار عباس نو معصوم نہیں سمجھدا شعر مکمل کرا شعر تے تو جو رہے لہجہ مصطفی چال مرتضی چہرے تو ہے لگدا کہ خدا دا نور ہے لہجہ مصطفی چال مرتضی چہرے تو ہے لگدا کہ خدا دا نور ہے کبریائی جرت ہے کبریائی طاقت ہے 5 12 14 دا اس وچ ضرور ہے بڑی مہربانی جا اگر اس گھر نو لوگ سمجھ جاندے کہ علی دیاں دھیاں کدی بازاراں چلا دیاں ایسے کے کسے بندے نو روانا فن نہیں ہے رونا ہر بندے نے اتنا ہے جتنی اس دل وچ محبت اور معرفت ہے بس ایک جملہ میرے خیال دے مطابق یہ رومن واسطے کافی ہے کہ اگر علی دی ولایت تے لوگ جمع ہو جاندے علی دیاں دھیاں کدی بازارے چلا دیاں علی دیاں دھیاں کون ہیں جڑیاں پیو نال گل کردیاں ہن تے ماں دی کنڈ دا اولا بنا کے کردیاں ہن اللہ جانے شرابی دے دربار وچ کیویں بولدیاں رہیاں اے میں صدقے جاندی اللہ جانے شرابی دے دربار وچ کیویں بولدے رہیاں بازاراں وچ کیویں خطبے دیندیاں رہیاں اگر اس بادشاہ دی محبت تے لوگ جمع ہو جاندے سکیاں بہناں بیراواں دی لاشاں کولوں انج نہ لنگدیاں جویں لگدے ہی کچھ نہ ہن جملہ سرکار میں عموماً ہر مجلس سے پڑھدا رہنا میرے رومن واسطے کافی ہے اور انہاں بیبیاں نو پرسا دے لیے جنہاں نو سکے ویراں دی بھی لاش تے رومن نہیں دیتا کائنات کو ایسا گھر نہیں آدم علیہ السلام کو لے کے آج تک
جس گھر دے وچ موت نہ آئی ہوگی. اگر کسی گھر جملہ میں تمہیں سمجھا لیا تاڑے رومن واسطے کافی ہے, میرے حصے دی نوکری ہو جائے گی. آدم علیہ السلام کو لے کے اج تک کوئی ایسا گھر نہیں جس گھر دے وچ موت نہ آئی ہوگی. اگر کسی گھر دا کوئی ضعیف مریا نا چاچو جی بڈھا آپ دی ہنڈا کے مریا ہوئے, رب دی آئی نال مریا ہوئے, کسے ماریا نہ ہوئے, اس گھر دے وچوں بھی کم از کم 40 دن رومن دی آواز آندی ہے. کتنے دن رومن دی آواز آندی ہے؟ 40 دن رومن دی آواز آندی ہے. قسمت علی دی دھی دی جی دے ایک دن وچ 9 ویر مارے گئے. ہائے میں قربان جاواں. میں جویں فضائل ادب دے نال پڑھنا میری کوشش ہوندی مصاحب بھی ادب نال پڑھیا جائے. قسمت علی دی دھی دی جی دے ایک دن وچ 9 ویر مارے گئے, نسل مک گئی. اکبر جیسا سونا پتر ماریا گیا, اس بی بی نو بھی ویر دی لاش تے رومن واسطے قاتل دی منت کرنی پئی. ہائے میں صدقے جاواں. بندیاں نے شیعہ رون دین کدی کسی دی لاش تے رومن واسطے پابندی لگی. ہائے میں صدقے جاواں. بس زدارو ایک وین اور کرنا ہے. مالک تڑا تورا قبول فرمائے. مالک ملک قمر حسنین بھائی احسان صاحب اور جتنے بھی عزیز و کارب اس صفحے ازاد شامل ہیں, مالک تمام دے رزق عزت اضافہ فرما. میرے مولا جتنے بھی اولاد ان تمام نے اس واسطے پتر عطا کر کے بادشاہ حسین دے ماتمی اضافہ کر سکت. مالک ہر مومن کربلا جانا نصیب کرے. آ گیا غریب کربلا دے میدان وچ. میں پہلے گزارش کی تھی کسی نے روانا فن نہیں ہے, ہر بندے نے اتنا رونا. ایک ذاکر ایسا دسا جس نے ایک لفظ آکھیا ہے 1 سال نہیں 2 سال نہیں 10 سال نہیں 40 سال رونا ہے, پانی نے خون رونا ہے. لفظ اکا پڑھتا رہا ہائے زینب ہائے شام. جتنی کو کسی بندے دے دل وچ قبر حسین اس نے اتنا رونا. کربلا دے وچ آ گیا حسین, پتر مارے گئے, مہمان مارے گئے, بتریجے مارے گئے. جناب معصومہ سرکار عباس نو نار لا کے حسین بادشاہ دے خیمے چ داخل ہو. یا وقت دی بطول نو ویکھ کے وقت دا محمد استقبال واسطے کھڑا ہویا. معصومہ فرمایا بابا جدید بن کے نہیں سوالن بن کے آئی ہیں, سوال کرنا چاہنی ہیں. سیدہ دی میری آنکھ کیا آخنا چاہنی ہیں؟ جناب معصومہ رونے نے رو کے فرمانے نے بابا اگر چاچے نو اجازت مل جاوے 2 گھٹ پانی دے لے آوے میرا ویر بچ پڑے. بابا جی اتنے لفظ آکھے نے جناب معصومہ نے اچھا رونا. حسین رو کے آندا میرا 42 سال دا ویرن ہے تیرا ویر فقط 6 ماہ دا. اچھا رونا حسین تے رو کے دھی دے پاسے ویکھ کے آندا میرا 32 سال دا ویرن ہے تیرا ویر فقط 6 ماہ دا. میں کو اکبر قاسم بول ویندن جدا ویکھاں ساتھ میرا دا. حسین دی گل سن کے رونا شروع کیتا ہے. جناب عباس قدمہ تے ہاتھ لا کے اندر مولا میری مجال نہیں تاڑے کو سوال کرا, لیکن یہ تے دسو پتر مارے گئے نوکر ہجے جیندا ہے, مولا مینوں اجازت کیوں نہیں دیندے؟ اچھا رونا حسین رو کے برا دے گل چ باواں پائیاں رو کے فرماندے تینوں کیویں ٹورا میں بھیڑا کیویں رولا میں تیرے ساتھ نال وسدا اے میرا چمے. تینوں کیویں ماتم کری بولا بھیڑا کیویں رولا میں تیرے ساتھ نال وسدا اے میرا چمے. تو ہی میرا اکبر ہے تو ہی میرا قاسم ہے تو اے نال تے لگدا نال حسین. ہائے کر لے غریباں دے کام وچ آنسو آنے جس تے آقا ذاتی دی مہر لگی ہے. ہائے تیرے واسطے چ ہائے لازمی آکھ دے جناب حسین رونے رو کے فرمایا عباس تیری اجازت میرے کول نہیں. عباس آندا مولا میری اجازت کیسے کول ہے؟ اچھا رونا شبیر تے رو کے آندا اس دے کول جڑی تیرے مان تے جنگلاں چ آ گئی ہے. تیری اجازت میری بہن عالیہ دے کول. جناب عباس تردے تردے خیمہ تطہیر دے باہروں آئے آ کے آیت تطہیر پڑھی ہے. لہجے چ لرزا جسم تے کپ کپی رونا شروع کیتا. میری سین دی آواز آئی ہے کون عباس ہے؟ سیدہ نے ہاں تو کنیز دا پتر ہے عباس. میری سین فرمایا عباس تو میرے پیو دا پتر ہے, اے جی جھکیاں گلاں نہ کیتا کر, خیمے دے اندر نانگا. عباس آندا بی بی تساں ہو بطول دیاں دھیاں, میں ہاں تہاڈی کنیز دا پتر, میری مجال نہیں میں خیمے دے اندر آواں. میری سین رونے نے رو کے فرمایا عباس میں زندگی چ 2 چیزاں وزنی چاہیے, میں زندگی چ 2 چیزاں وزنی چاہیے. کیڑا شیعہ جدا ہاتھ سینے تے نہیں آندا؟ بڑا ادب دا جملہ اور مصائب زیادہ اس جملے دے. بی بی رونے نے رو کے فرمایا عباس میں زندگی چ 2 چیزاں وزنی چاہیے, ایک اللہ دی کتاب چاہیے, دوجا تینوں جا کے کھڑایا ہے. عباس خیمے دے اندر لانگا.
جناب عباس خیمے دے اندر آئے آ کہتے ہیں حسین میں 32 سال تاری نوکری کی ہے اج کچھ منگا تے دیسو میری حسین فرمایا عباس کیا ہویا ہے میرا اکبر ماریا گیا میں دھی تے علی دیا منگ گیا منگنا چاہنا ہے اغدارو لفظ ہیں جناب عباس قدمہ دیا تلا کہتے ہیں حسین میں نے موت دی اجازت میں بڑے آرام نال پڑھا جڑی برا دے مان تے جنگلیں چاہیے جڑی بابے دے نال کدی نہیں نہ بولی جڑے برا دے مان تے جنگلیں تے آئی وہ برا موت دی اجازت مانگدا پیا اے لفظ ہیں مک گئی آلیا رنی آلیا تے رو کہندی اے تیرے آسرے آیا وطنو فاطمہ جائیاں تو اے ساڈے پردیاں دیا سے آخری تیرے کر لو ماتم غریباں دے گام کر لو ماتم فاطمہ جایا تو اے ساڈے پردیاں دیا سے آخری شمر خیمے بچ آوے چادر ہتھ باوے باج تیرے ہاتھ شمر دا کون روک تھی